ساہیوال اے۔ بھٹو صاحب، میں جو کجھ لکھاں لکھ سکدا، او میرا مرشد میرے نال اے، میں وصیت واسطے کافی اے، مینوں سننی نبی دی آل اے۔ آل نبی اولاد علی، نعرۂ حیدری۔ جو غربت تکی ہے، او لکھیا ہے۔ غربت توں تنگ مجبور بشر کئی چور ڈاکو ہو گئے، وارث لبریز۔ غربت توں تنگ مجبور بشر کئی چور تے ڈاکو ہو گئے، کئی مر گئے پولیس مقابلے وچ، کئی قتل بے جرمے ہو گئے، کئی ہو مجبور بے غیرت گئے، کئی بند قفس وچ ہو گئے، بمب بن کے وسیندے سینے تے کئی ریزہ ریزہ ہو گئے۔ بمب بن کے وسیندے سینے تے کئی ریزہ ریزہ ہو گئے۔ آئی سمجھ نہ آئی لگدیاں دی، کجے ہور ادائیں وسے ہور ادائیں۔ آئی سمجھ نہ آئی لگدیاں دی، کجے ہور ادائیں وسے ہور ادائیں۔ مینوں غلط تسلیاں دیندے رہے، لڑے ہور ادائیں وسے ہور ادائیں۔ کوڑے پیار دے لالچ دے دے کے، او چوگا ہور ادائیں، پھسے ہور ادائیں۔ ساری گل وسیم نصیباں دی، روندے ہور ادائیں، ہسے ہور۔ ساری گل وسیم نصیباں دی، روندے ہور ادائیں، ہسے ہور ادائیں۔ کیتی نوکری تیریاں لگدیاں دی، بصری صاحب، مہربانی۔ کیتی نوکری تیریاں لگدیاں دی، میں تاں سمجھیا کہ فرض عظیم ہے۔ کیتی نوکری تیریاں لگدیاں دی، ماں صاحب، میں تاں سمجھیا کہ فرض عظیم ہے۔ او تینوں دل دی شاہی تے راج کرا کے کیتی ادب توں ڈھیر تعظیم ہے۔ کوئی نہیں کیتا، کوئی جگر میرے نوں کر چھڈیا ہے، کئی حصیاں وچ تقسیم ہے۔ او جیہڑا اتنے درد پچا کے جیندا ہے، اس بشر دا نام وسیم ہے۔ جیہڑا اتنے درد پچا کے جیندا ہے، اس بشر دا نام وسیم ہے۔ ارشاد، مہربانی۔ جس گھر دے وارث قید ہو جاون، راجہ سرفراز، تحصیل تاندلیانوالہ، ضلع فیصل آباد۔ جس گھر دے وارث قید ہو جاون، ویلے کھولے شعاع شعاع کردن۔ جیویں گرم صحرا دی دھپ دے وچ راہی اکھڑ کے چھاں چھاں کردن۔ جیویں کئی دائیں دے کئی کتے رول مرن تے ناں ناں کردن۔ جیویں موئی ہوئی ماں دے بال وسیم ستے اٹھ کے ماں ماں کردن۔ جیویں موئی ہوئی ماں دے۔ واہ وسیم واہ۔ یاسین قاسم صاحب دی فرمائش۔ جس گھر دے وارث قید ہو جاون، مردا، جس گھر دے وارث قید ہو جاون، او ویلے کھولے شعاع شعاع کردن۔ جیویں گرم صحرا دی دھپ دے وچ راہی اکھڑ کے چھاں چھاں کردن۔ جیویں کئی کئی دے کئی کتے، او رول مرن تے ناں ناں کردن، جیویں موئی ہوئی ماں دے بال وسیم ستے اٹھے تاں ماں ماں کردن۔ واہ جی واہ، واہ وسیم واہ۔ ملک مظہر صاحب۔ جیویں موئی ہوئی ماں دے بال وسیم، چاچا ماما علی۔ جیویں موئی ہوئی ماں دے بال وسیم، او ستے اٹھن تاں ماں ماں کردن۔ اتاں جھک کے لوگ سلام کردے، جداں سر تے شاہی دا تاج آ۔ دادا استاد پیر فدا حسین بخاری صاحب۔ اتاں جھک کے لوگ سلام کردے، او جداں سر تے شاہی دا تاج آ۔ وت سجن کوں جا اوندا دشمن وی ہوندا میں دے حکم محتاج آ۔ تے میں وسیم دا کدیاں سوندا نہ، او کیوں نہ سوندا؟ او مینوں بخت جو کیتا تاج آ۔ اج بھاویں دی مکلی مار کے ٹرنا، کدی وطن تے میں دا راج آ۔ اج بھاویں دی مکلی مار کے ٹرنا، کدی وطن تے میں دا راج آ۔ تے دوہڑا بھئی ربو ٹکر پیا ایں تے مڑ آپ ہلائی ای، اتھاں بہہ نہ کر نروار۔ ہاں؟ ربو ٹکر پیا ایں تے مڑ آپ ہلائی ای، او اتھاں بہہ نہ کر نروار۔ سارے ملک توں ودھ کے چنیا ہا تے تیتھوں زندگی چھڈی آئی وار۔ تیریاں سوچاں دھوڑ سکا چھڈیا اے۔ او بندے آہندے وسیم بیمار اے، حالی عمر تاں کائی نہ عینکاں دی، او تیری لاپرواہی دی مار اے۔ حالی عمر لنگھائی ناہی انجاں دی، بٹو، حالی عمر لنگھائی ناہی انجاں دی، او تیری لا پناہ دی مار اے۔ مہربانی، ماں راشد روبانہ۔ حالی عمر لنگھائی ناہی انجاں دی، تیری لاپرواہی دی مار اے۔ دوہڑا۔ اتوں پھٹے تاں چون اے وڈیاں دی، بس دسدے تارے ہوندے۔ اوہدا تارے لگے ہوئے۔ اتوں پھٹے تاں چون اے وڈیاں دی، بس دسدے تارے ہوندے۔ ایسا روگ ویندا اے، روح اڈ ویندا اے، کھلے کول تاں سارے ہوندے۔ واہ، واہ جی واہ۔ ادا او وی رشتے چھوڑنے پوندے، او جیہڑے جان توں پیارے ہوندے۔ انجے پاگل وسیم نہ ہویا کر، او کدوں موت نوں پیارے ہوندے۔ ماں صاحب، انجے پاگل وسیم نہ ہویا کر۔ تواں دی بوٹی لگی ہوئی ہے۔ انجے پاگل وسیم نہ ہویا کر، کدوں موت نوں پیارے ہوندے۔ ہک دوہڑا دے کے آکھ رکھ لو۔ تو بشر دی نوکری کردے ہیں، کجھ رکھ میرا مان پریم اے۔ کسے نہ لکھیا سی۔ تو بشر دی نوکری کردے ہیں، کجھ رکھ میرا مان پریم اے۔ اور تیتھوں نکھڑ کے کملا رہ نہیں سکدا، نہ کر نقصان پریم اے۔ مینوں چھڈ کے غیر دے سنگ کریں توں، چھوٹی جیہی دھمکی۔ مینوں چھڈ کے غیر دے سنگ کریں توں، او وڈا رو ہنومان پریم اے۔ میں وسیم دے ہجر دی مرضاں دا، او واہ لقمان پریم اے۔ واہ، واہ جی واہ، واہ جی واہ۔ میں وسیم دے ہجر دی مرضاں دا، بن ونج لقمان پریم اے۔ ماں بشر دی فرمائش۔ تو بشر دی نوکری کرنے آئے، کجھ رکھ میرا مان پریم اے۔ اتے توں نکھڑ کے کملا رہ نہیں سکدا، نہ کر نقصان پریم اے۔ مینوں چھڈ کے غیر دے سنگ کریں توں، وڈا رو ہنومان پریم اے۔ میں وسیم دے ہجر دی مرضاں دا، بن ونج لقمان پریم اے۔ تیری ہن تائیں نوکری کیتی اے، ساڈا ساہ ہا کملے وا۔ اساں عقل توں ڈھیر دل دی مان کے تینوں سمجھیا قیمتی کھیوا۔ اساں عقل توں ڈھیر دل دی مان کے تینوں سمجھیا قیمتی کھیوا۔ اساں توں نفرت کر کے کی کھٹیا ای؟ او کیہڑا غیر چکھایا ای میوا؟ مر گئے کوئی کفن ہٹاونا نہیں، اوندی نہ میں وسیم توں سیوا۔ چھوٹا جیہا آخری قطعہ نوجوان طبقے دی نذر۔ اس توں بعد جناب اجازت۔ ٹھیک ہو گئے جناب۔ بار بار او نہ دے سکدا ہے، سجن دا شکوہ۔ بار بار او نہ دے سکدا ہے، تے نت جدائیاں دے کھوہ چ کھٹدا ہے۔ دھمی ویندا ہے تے شامی آندا ہے، وسیم سجن رویندا وہ ہے، بولیندا نہیں آ جو پیار گھٹدا ہے۔ واہ حسین صاحب، واہ، کیا بات۔